نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابو تو فرمائل وی ما باندی درود شریف وائے او د جمعے پشپو پورز دیر وائے ما باندی درود وائے او د جمعے پشپو پورز دیر وائے صحابی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نا تپوس گئی صحابی ذہن تا سوال راگے چکل امام الانبیاء دا دنیا نلارش آگے نا پس چی مونگ درود شریف وائے نو پیدا بکی راگے نبی کریم صلی اللہ علیہ وسلم نا تپوس کی اللہ حبیبہ مونگ بتا باندی درود شریف وائے قد ارمتا او قد بلیتا اللہ حبیبہ ستاسو دا وفات نا پس ستاسو وجود مبارک کریزہ ریزہ شوی با مونگ درود وائے ستاسو دا وفات نا پس پم وائے بیا با پیدا در کئی ددوارو جہان و سردار صحابی تا پجون جواب ورکو مسئلہ حل کرنا ددوارو جہان و سردار صحابی تا فرمائی یوازی سنا ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء اے صحابی اللہ تبارک و تعالیٰ پسمکہ باندے دا یولاد سلیری سر انبیاء کرام وجودون حرام کری دی دی تزمکہ سنشی ویلے دا سالم دی خپل قبرون مبارکو کہ ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء مستا پشد وجود ندے اغیت اسمک سنشی ویلے اغیت وین سنشی ویلے دا اللہ پسمکو پا وینو حرام کری دی ما بندی درود شریف وائے ما بندی درود وائے علماء وائے ہر عمل کے مقبول و مردود شتا من سڑے ہو کی کنا دا احتمالم دے چی دا مقبول لے قبول شو دا احتمالم دے چی دا مردود شو رد شو زکاة ورک دا احتمال لے چی مقبول لے خود دا احتمالم دے چی مردود دے صدقہ دے ورک رلا احتمال شتا چی مقبول لے او احتمال شتا چی مردود دے خود تاسو تا یو عمل خیم علماء لکلی دی چی پاگے کی مردود نشتا اگے کی مردود شتا نا علماء وائی اگر درود شریف دے چی دا سوکم وائی پا کم ٹیم وائی دا مقبول لے پا دے کی مردود نشتا خواہ ہر ٹیم کی درود شریف پا دے جب لندے ساتا ہے دا مقبول عمل لے دا زوان او دا بودا او دا معشوم او دا لوئی دا گنانگار او دا نیک عمل او خوچ سوک درود وائی کم ٹیم وائی دا مقبول عمل دے دا اللہ قبلی دے کے مردود نشتا دے نو جب پا درود شریف پاندے لندے ساتا ہے ہر ٹیم زنوابا دا امام الانبیاء یو ملگرے وائی ملگرے پیچھنے دا نبی کریم صلی اللہ علیہ وسلم خودیر ملگری ہو خودیسی ملگرے چی دا اغی ذکر قرآن کریم کڑے دے دا اغی مرگتیا قرآن کریم ذکر کڑے دا جسی ملگرے ہو عجیب ملگری ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یو ملگرے امام الانبیاء دے یو نبی کریم صلی اللہ علیہ وسلم اگر طول انبیاء امام دے یو پیغمبر جنت نشد لے چی سو پورے امام الانبیاء جنت نہیں تلے او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دوے ملگری تے گورا افضل البشر بعد الانبیاء ابو بکر صدیق دا انبیاء نفس پا تمامی آدم علیہ السلام پا اولاد کے غورا بندہ ابو بکر صدیق دے پا انبیاء کی با طول نڑنبے نبی علیہ السلام جنت تزی او پا امتیانو کی دا پیغمبرانو نفس دا آدم علیہ السلام پا طول اولاد کی بڑنبے ابو بکر صدیق جنت تزی رضی اللہ تعالی عنہ ملگری داو یو امام الانبیاء دے یو افضل البشر بعد الانبیاء دے دیسی ملگری دوارو جہانو سردار فرمائی رنبے بس جنت تزمخا منچے تاستوائی درود وائی تب دیسی وائی کنا اللہم صلی علی محمد تا محمد دیر خوگ نم دے کنا اللہم صلی علی محمد تاستو تب دینم طاقت میلوش او بیوی نہیں امام الانبیاء فرمائی زبد جنت دروازہ وٹکو دن دن با خازن آوازو کی دا جنت نکہبان با آوازو کی من انتا سوکے سکر دا جنت دروازہ بڑھوں بے ٹک اور گئی من انتا سوکے امام الانبیاء فرمائی زب جواب ورکما نو خازن تبزنم والم چی محمد تولوائے صلی اللہ علیہ وسلم محمد اغنم دے چی دا جنت پا خازن باندے با دا طول نمخ کی نم دا محمد لگی انشاءاللہ
یا تو زتا تو ہم اللہم صلی علی محمد دا اغا محمد دے چی دا جنت پا خازن باندی بڑھن بے نم دا محمد لگی تا تا پتشتا چی خازن دا نم ووری دا محمد خازن بس جواب رکی خازن بورتوائی ماتم حکم شویو ماتم حکم شویو مالم دا نم راکڑلے شویو چی دا طول نڑم بے با دا جنت دروازہ دا تکولا وی رازتا دا جنت دروازہ کولاو دا زنکا منگوائیو اللہم صلی علی محمد صحابی راغی نبی کریم صلی اللہ علیہ وسلم توائی دا کفار ستا دیر حج وکی زین شم برداشت کولے نبی علیہ السلام تے سما حج وکی ویاو وی سنم می علی چی حج ومی کئی چی بدی می بیانی نم می سا علی وی نم دی اول والی چی محمد نبی علیہ السلام تو یہ صحابی زما دا نم مانا دا محمد مانا ستائلے شوے نڑنبے میں وستائی ایبا نڑنبے چی میں چی حج ومی کئی نڑنبے میں نم علی چی محمد ایبا چی پکم جبا میں حج وکی پاگی جبا نڑنبے ستائلے چی محمد صلی اللہ علیہ وسلم دغا ملگرے دا نبی علیہ السلام فرمائی سوک ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دیوائی خواہ زنواما ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمائی الصلاة علی النبی امحق للذنوب من الماء البارد للنار چیدہ نبی علیہ السلام سر سمر مدگر زیدلے دے نبی علیہ السلام سر سمر مدگر زیدلے دے نبی علیہ السلام تبیوی ویدری خبری دیر خوان راکی تا تکتل او پتا مان لگول او چه یاد میشی که زمان لور ستا پر نکاح کی دا دیر خوشحالی را لراکی دق مرگره دا نبی علیہ السلام فرمائی وی درود ویل پا نبی علیہ السلام دا گناہون دسی ورانی لکا اوبچی پا وور باندے وارنائی خیخی اوبچی وور مرکی الصلاة علی النبی امحق للذنوب من الماء البارد للنار یخی اوبچ سنگور مرکی جسی پا امام الانبیاء باندی درود شریف گناہون اورانی خواہ بچو دا جب ان پا درود شریف عدد کئی خواہ اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وبارک وسلم یا وصل اللہ علی النبی الامی بسم اللہ والسلام علی رسول اللہ بسم اللہ والصلاة علی رسول اللہ جب ان پا درود شریف باندی لندے ساتے عباداتو کی بم چستگی بھی فرائضو کی بم چستگی بھی دین سر بم رڑ لگی جماعت تا بم ڈڑی لگی علماء بم خوخی گی منزل بزائی طول دا دین دا شعبو سر بم مین پیدا کی گی جی کم سڑے درود شریف سیوا بائی خواہ نچی کلم دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نم ذکر شنو شوق سروائے صلی اللہ علیہ وسلم ناجب پہ معطلی کئی خواہ دا امام الانبیاء پا نم باندے خواہ امام الانبیاء سر دا صحابہ دیر مینوا تو ایک مینہ میں دور سر زوام درود شریف سم روئے مینہ دا ذل بجادائی نوا مینہ دا صحابہ مینوا ستا مینہ ندا یو صحابی ہو ٹوکی بیڈیری کولی ٹوکی صحابہ را لنبی علیہ السلام تا فرمائی دا تو آئی چی دے ٹوکی دیری نک لیکن جو سی عالم ٹوکی کئی کنا او تا سورا شیوائی چی یرا دی مولی سب دو ہے نا عالم دے مڑا مولی سب دل تو آئی چی ٹوکی نکی کنا دا عالم دے اللہ حبیب دا صحابی دے دے منہ کدے دیری ٹوکی کئی تدوارو جہان و سردار ورطو فرمائل وی دا دی صحابی سر یو راز دے اگر راز دا دے چی دے دا اللہ پا اللہ پر رسول وین دے تصوی دا مینی نئی نئی خبر خود دا مینی دیر کامل دا دے پیدا وی دے با ٹوکی کئی دا دا ٹوکی اللہ تا خوخی دی خانت سمو ہے خواہ دا دا پا ٹوکو اللہ نخبکی گی دے با نمانا کوئی خواہ تاسو ٹوکی لی دلی دی خود تاسو مینی ندلی دلی دا دا سر یو راز دے چی دے دا اللہ دا اللہ پر رسول دیر مین دے دے ممانا کوئی دے با کئی ٹوکی دے دا اللہ دا اللہ دا رسول خواہ دے بچو دا اللہ دا اللہ دا رسول سر بمینہ کو خواہ انشاءاللہ